اللہ وحدہ لا شریک مولا سونے دا قرآن ہے انما یخشى اللہ من عباده العلماء سبحان اللہ رب سونا فرماندا ہے علماء صرف اللہ تو ہی ڈردے نے علماء صرف اللہ تو ڈردے نے علماء صرف اللہ تو ہی ڈردے نے تے اللہ تو ہی ڈرنا صرف علماء دا ہی کم ہے توجہ ہے ادھر ویکھ سونیا علم دا مقصد ایک تن نے ایک من نے بزرگ لوگ فرماندے نے اگر علم تن واسطے پڑھے گا زہر بن کے تینوں کٹے گا تو علم تو بربادی حاصل کرے گا آپ بھی لوگوں بھی اگر علم دا مقصد اپنے من دی اصلاح بناویں گا پھر آپ بھی کامیاب ہوئے گا لوگوں بھی کامیاب کرے گا سبحان اللہ کیا بات توجہ ہے توجہ سونیا ساڈے قلندر لاہوری اقبال نے ایک نظم لکھی ہے وہ عنوان ہے پیر و مرید پیر شیخ رومی نو فرمایا ہے مرید آپ نو فرمایا ہے پیر دی بارگاہ وچ مرید عرض کردا ہے سونیا ایک سوال دا جواب تے دے فرماندے نے پوچھ عرض کردے نے چشم بینا سے ہے جاری جو خون واہ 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 کیا بات چشم بینا سے ہے جاری جو خون علم حاضر سے ہے دین زارو زبون عرض کردے نے پیرا پیر جی سمجھ نہیں لگتی جی میں موجودہ دور علم دا بنیا کھڑا ہے اس علم تعلیم نو ویکھ ویکھ کے ویکھن والی اکھ خون دیاں نہراں وگاندی ہے انہی نہیں نبینی نہیں نبینے دا کی ہوندا ہے شالا رب دل دا انا نہ کرے توجہ عرض کردے نے پیر جی وجہ کی ہے اج دے علم نو ویکھ ویکھ کے بصیرت والے بندے بنائی تے دید رکھن والے خون دے آنسو روندے نے پیر جی دین دن ب دن ڈبدا جاندا ہے دین مکدا جاندا ہے کفر وددا جاندا ہے اکھ والا ویکھ ویکھ کے خون دے آنسو روندا جاندا ہے پیر جی دسو دے صحیح گل کی ہے پیر رومی مولا روم سرکار نے اپنے لفظاں جواب دیتا ہے جی آنکھوں پیش کراں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب پہچان اہل سنت توجہ ہے ذرا سونے ذوق نال بول سبحان اللہ قربان جاواں مولا روم فرماندے نے جواب دیندے اقبال نو افسوس ہے وے ایک داڑھی منا ہو کے
امت رسول دے دین دا انج درد رکھے تے داڑھی والیاں نو نہ اپنے دین دا درد ہوئے نہ غیراں دا ہوئے. اتوں آپ سوچ لے علم نال کی دن ب دن ملتا ہے پیا. فرماندے نے او اقبال میں دسنا راز کیوں دن ب دن مسلمانوں دا دین اجڑتا ہے پیا، کافراں دا وسدا ہے پیا، مسلمانوں دا اجڑتا ہے پیا. کافر حاکم بنتے جا رہے ہیں، مسلمان ذلیل تے غلام ہوندے جا رہے ہیں. حتیٰ کہ مدرسیاں دی آزادی مک گئی، مدرسے بھی آزاد کوئی نہیں، پیچھا ہور کی آزاد ہوئے. میں دسنا اقبال فرماندے نے، مینوں مرشد رومی فرماندے نے پتر میں تینوں دسنا وا ساڈی یہ بیماری کتوں آ رہی ہے. آپ فرماندے نے علم را برتن زنی بارے بودی علم را بر دل زنی یار بودی. سبحان اللہ. اور سجنا توجہ فرما. فرماندے نے مولا روم فرماندے نے او اقبال ایک علم تن واسطے وے، ایک علم روح تے دل واسطے وے. اگر دل دی اصلاح واسطے علم ہوئے او مددگار بن جائے، اگر ڈھڈ واسطے ہوئے دنیا واسطے ہوئے او نیرا بار بن جائے. بولو اے قسم ذات دی کر کے آنا، ساڈا مقصد علماء پیدا کرنا نہیں، ساڈا مقصد علماء نو دین دے راہ دے چلاونا ہے، علماء دی ستی اکھ جگاونا ہے، شالا دی ستی اکھ جاگ پوے. اور سجنا عالم بتھیرے بنتے پے نے، لیکن کی کریے عالم بنتے نے مگر غلامی والے، تنخواہ والے، ڈھڈ والے، دنیا والے. آ تینوں فقہ دے ایک امام دی گل سنانا. سبحان اللہ. ہائے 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 کیا بات. بول سبحان اللہ. سبحان اللہ. سجنا فقہ دے ایک امام ابو الحسن کرخی رضی اللہ تعالی عنہ ساڈیاں فقہ دیاں کتاباں دے اندر اصحاب تخریج دے اندر انہاں دا ذکر خیر آوندا ہے. آپ تخریج والے نے اماماں دے کلام دی توجیہ کر کے وچوں نویں تو نویں حکم کڈن والے نے. امام ابو الحسن کرخی رضی اللہ تعالی عنہ دا سچا واقعہ ہے. آپ فقر تنگ دستی حاجت دے صبر وچ رہندے سن. اپنے مولا سونے دی بارگاہ وچ عرض کر کے سوال کر کے رب وحدہ لا شریک مولا تو رزق لیندے سن. آپ بیمار ہو گئے، خواجہ ابو الحسن کرخی بیمار ہو گئے. توجہ ذرا، آپ دے شاگرداں وچوں کسی نے سیف الدولہ بن حمدان حاکم وقت وال چٹ گھل دتی. شیخ بیمار ہو گئے نے، شیخ دے اخراجات گھر دے پورے نہیں ہو رہے، مہربانی فرما کے شیخ واسطے کوئی وظیفہ لا دیو. شیخ ابو الحسن کرخی رحمہ اللہ نو پتہ لگا میرے کسے شاگرد نے بے وقوفی کیتی ہے، حاکم مل لکھ دیتا سو، امداد منگی سو کہ حاکم جی مدد دیو. آپ اللہ دی بارگاہ وچ عرض کردے نے پروردگارا جڑے دربار دا عادی بنایا اس دربار تو سوا کسی اور پاسوں رزق نہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب زندہ باد. اہل سنت آستانہ عالیہ بارو شریف
اللہ اب بولو سونے پھر عرض کرنا حضرت ابو الحسن کرخی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دے بارے ثقات علماء پہ لکھتے ہیں آپ ہمیشہ جڑا حال بھی ہوں سی وہ اندر صبر تے رہندے سن پاک پروردگار تو سوال کرن دی عادت رکھتے سن رب سونا دنیا جنی بھی ہوندی سی مقدر ذلیل کر کے بھیج چھڑدا سی دربار ایک بار بیمار ہو گئے پچھوں رزق معاش رکیا جڑا اپنا کوئی طریقہ ذریعہ سی کھان دا وہ ذریعہ وسیلہ ہیلا بند ہویا معاش گھٹ گیا فوراً آپ دے شاگرداں چوں کسی شاگرد نے چٹ لکھ دیتی سیف الدولہ ہے تو مسلمان سی سیف الدولہ بن حمدان بادشاہ والے شیخ ابو الحسن کرخی امام دے گھر ذرا فاقہ آ گیا ہے مہربانی کرو کچھ وظیفہ بھیج دو جس لئے بادشاہ کو پیغام پہنچیا ہے 12,000 درہم 12,000 درہم انہیں روانہ کر دیتے آپ کو پتہ لگا میرے شاگرداں نے بادشاہ دے کچہری ول لالچ دی اکھ نال ویکھیا ہے بولے آپ فوراً اللہ سونے دی بارگاہ وچ عرض کردے نے مالکا اللہم لا تجعل رزقی الا بما عودتنی پروردگارا جیڑی عادت مینوں رزق دین دی پائی گئی اس عادت تو سوا ہور پاسوں رزق نہ آوے نعرہ تکبیر نعرہ رسالت پا مالکا مینوں دوجے پاسوں رزق نہ دےوی اتوں ہی دے اپنی دربار چوں منگن دا ول سکھایا اتوں ہی دیوی قربان جاواں 12,000 درہم حالے آپ دے گھر دے قریب پہنچے نے پروردگار نے ایسی دعا سنی آپ دی جان پرواز کر گئی وفات ہو گئی مگر کسے ایسے حاکم دے ہتھوں رزق منگنا لینا گوارا نہیں کیتا جڑا کسے طریقے دین دی آزادی دے اندر رکاوٹ بن جائے سبحان اللہ کیا بات ہے بولو اے قربان جاواں سجنا بزرگاں لکھیا ہے ایک علم ہے ایک پیشہ ہے ایک درویشی ہے مولا روم مثنوی دے اندر لکھتے ہیں علم فرمایا گلاں نال ملدا ہے منہ بولن نال ملدا ہے پیشہ کرن نال ملدا ہے فقیری اللہ والیاں دی صحبت دے نال ملدی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب سبحان اللہ جو ہے فرمایا مولا روم نے فرمایا علم دا طریقہ قولی ہے پیشے دا طریقہ فعلی ہے فقر و درویشی دا طریقہ صرف صحبت ہے اللہ دے پاک فقیران دی صحبت وچ بیٹھن نال ہی دل بندے دا مستغنی تے بے نیاز بن جاندا ہے توجہ ہے جے آکھو دے پیر باہو دی زبان ہے سناواں سبحان اللہ سخی سلطان باہو فرماندا ہے کامل مرشدی ایسا ہوئے وہ کامل مرشدی ایسا
دھوبی وانگو چھٹے نال نگاہ دے صاف کریندا نال نگاہ دے صاف کریندا وچ سجی سبون نہ سٹے کر دے وے چٹا میلے کر دے وے چٹا ذرا میل نہ چھڈے مرشدی ہو وے باہو ایسا مرشدی ہو وے باہو جڑا لولو دے وچی وسے سونیا پیر باہو فرماندا ہے او بیلیا مرشد ہووے جدی سنگت ہو جا فیض دے لوں وچ مرشد ورسے دنیا مردار دی لالچ مک جائے جڑا مرشد ہی دنیا دا طالب ہووے وہ خود مردار ہے او دی سنگت چکی لبنا ذرا بولو تو صحیح سبحان اللہ قربان جاواں ادھر ویکھ او سنگیا مسلمان علم حاصل کرتے سن مقصد اللہ نو راضی کرنا ہوندا سی کی مطلب آپ نو سنوارنا اپنے عیب نکالنا اے مقصد سی جی دوجے نو دینا بھی مقصد نہیں سی ہوندا یہ ہوئی ہوندا سی کہ یار آپ نو تے سنوار لئیے کیوں کہ دین دے دھوبی تو جو سودا لبدا ہے اسے واسطے لبدا ہے پہلے آپ نو دھو جس لئے مرشد آکھی پھر جگ نو دھوویں پہلا نہ دھوون لگی اور یہ ہوئی معمول تے طریقہ رہا ہے سلف صالحین دا اسی طرح پہلو آپ نو دھوندے سن پھر جگ نو دھوندے سن مقصد یہ ہوئی ہوندا سی میں اگر حوالے پیش کراں تے بہت وقت دے واسطے درکار ہے تے بھریا اسلام ساڈا انہاں گلاں نال توجہ ہے بس اینی گل ضروری ادھر ویکھ سجنا توجہ ہے سونے توجہ ذرا دوسرے لفظیں اس گل نو ادا کرنا بیج
اپنا سی، بیج اپنا سی، اپنے بیج دی آپ فصل گڈدے سن، ایڈی سونی فصل موقع دے موسم تیار ہوندی سی کہ اس فصل نو کٹ کے جدو تیار کر کے تے اگے غلے دی شکل وچ پیش کیتا جاندا سی تے امت مسلمہ رج جاندی سی، فصل تیار ہوندی سی تے کھلوتیاں نو ویکھدیاں کساناں دے دل خوش ہوندے، جے پھل سامنے آندا سی تے غلہ ایڈا سونا ہوندا سی کہ جس دل دے اندر اس غلے دے ایک دانے بھی چلے جانا نا تے اس دانے نے اندر ایسا برکت والا ایسا روحانیت دا مبارک گھر تیار کر دینا، شخص اور دل تیار کر دینا کہ جو دل امام اعظم ابو حنیفہ دی شکل وچ ہوندا سی۔ سبحان اللہ، جو دل بابے فرید دی شکل وچ ہوندا سی، جو دل محمود غزنوی دی شکل وچ ہوندا سی، جو دل عالمگیر بادشاہ دی شکل وچ ہوندا سی۔ توجہ ذرا، کی وجہ سی؟ بیج بھی اپنا سی، کسان بھی اپنے سن، نہ بی کسے دا لیندے سن، نہ کسان کسے تو منگدے سن، اساں آپ ہی اس بیج دے لاون دے بادشاہ ہوندے سن۔ بیج محمد کریم دا سی، یعنی دین اسلام والا، نعرہ تکبیر، اسلام دی تعلیم والا بیج پاک محمد کریم دا لاون والے آلہ حضرت بریلوی ورگے کسان بھی اپنے، بیج بھی اپنا، مڑ جڑی فصل اگدی سی کوئی میرے علی ہے اور سجنا بس مقدر بھیڑا، کوئی بکھی اکھ آ گئی، کوئی بھیڑی نظر آ گئی، انہیں آخیا بیج اپنا بھیڑا ہے، ہور دا بیج لو، فصل واہ واہ چنگی اگاو، پرانی فصل دے ایڈی پیداوار نہیں دیندی۔ اے بھیڑی نگاہ والا فصل دے سٹے موٹے ویکھ کے، ڈھڈل ویکھ کے، اے ڈھڈل ویکھ کے، سٹے موٹے ویکھ کے، گورے چٹے رنگ ویکھ کے انہیں آخیا ہائے بیج ہوے تے فارمی، یہ پتہ نہیں سی جھلیا اوے گندا بیج ویکھن وچ بڑا سونا ہے، اندروں بڑا کوڑا ہے،